اج اسی معیشت رونے رونے معیشت کمزور ہو گئی، معیشت کمزور ہو گئی. یہ دے واسطے میں دعوت فکر دینا چاہنا وا. معاشی حالات خراب ہو گئے، مینوں بھی پتا تھانوں بھی پتا ہے، لیکن اثر رون دی گل اے اپنے مہربان رب اپنے کریم نبی صلی اللہ علیہ وسلم اور اللہ دی اس پیاری کتاب تو اسی کنا دور ہو گئے ہیں. نہ اسی رب دے قریب رہ گئے، نہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی غلامی وچ آسن طریقے نہ رہ گئے. من مانیاں اپنیاں نے، مرضیاں اپنیاں نے. دن دا ٹائم ہوے اس ویلے بھی موبائل، دوپہر دا ٹائم ہوے اس ویلے بھی موبائل. بڑا کوئی اپنے اتے احسان کرے پھر کتاب قرآن نہیں کھولے گا بلکہ موبائل چ ڈاؤن لوڈ کیتا ہے قرآن پاک، وہ دے تو ویکھ کے پڑھ لے گا، سمجھے گا میں قرآن پڑھ لیا ہے. لیکن یاد رکھ اینو جمعہ بھی کر، ایدی زیارت بھی کریا کر، تے اینو اپنی اکھاں دی زینت بھی بنایا کر. کدی میں تے تسی اپنے گریبان دے اندر چاتی مار کے سوچئے تے صحیح ساڈا تعلق کتے اللہ دے نال خراب تے نہیں ہو گیا؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم تو اسی او دور تے نہیں ہو گئے. جو طریقہ سی قریب رہن دا او طریقے اساں چھڑ دیتے، کافراں دے قریب ہو گئے، اسلام تو دور ہو گئے. اپنایا انہاں دیاں عادتاں نو، اسلام والیاں ثقافتاں چھڑ دتیاں. او مسلمان کتے اس طرح تے نہیں ہو گیا. قرآن پاک دی تعلیمات تو اسی غفلت دا اظہار تے نہیں کر دے پے، اپنے بیٹیاں دے سینیاں نو قرآن دے نور تو خالی تے نہیں رکھ دے پے، اپنیاں بیٹیاں دے سینیاں نو قرآن دے نور تو خالی تے نہیں رکھ دے پے. کیا اسی جس ویلے قرآن پاک دی تلاوت کرنے آ، توجہ میرے جملیاں وال کرے آجے، جس ویلے قرآن پاک دی تلاوت کرنے آ، کیا ورتل القرآن ترتیلا اسی آسن طریقے نال قرآن دی تلاوت کرنے آ، اسی قرآن پاک ترتیل دے نال پڑھنے یا نہیں پڑھ دے، زیران زبران صحیح پڑھنے یا نہیں پڑھ دے، اسی تجوید دے نال قرآن پاک دی تلاوت کرنے یا نہیں کر دے. پھر اگلی گل اے قرآن پاک دے جڑے معنی مبارک نے انہاں تے غور کرنے یا نہیں کر دے، یا خالی تلاوت کر لے بس گزارا ہو گیا. بالکل ٹھیک ہے، قرآن پاک دی تلاوت دا ثواب اپنی جگہ، زیارت دا ثواب اپنی جگہ، لیکن میری دعوت فکر آسن طریقے نال قرآن پاک دی تلاوت کریا کر، قرآن پاک دے معنی تے غور کریا کر. او جدوں قرآن پاک سامنے کھول کے تلاوت کرنا ہے، جتھے جنت دا ذکر آوے اوتھے خوش ہویا کر، جتھے جہنم دے تذکرے اور اوتھے مسلمان او بندہ مومن رویا کر. اینا رو کہ خوف الہی نال، کچیتے الہی نال تیریاں اکھاں وچوں آنسو برس جان، تیری داڑھی مبارک تر ہو جائے، تیرا قمیض پیراہن تر ہو جائے. اے نہ رو تیری ہچکی بند جائے. ہو سکتا ہے اے یو لمحہ ہوئے میرے رب نو تیرے تے رحم آ جائے، میرا اللہ تیرے سارے گناہ معاف فرما دے وے، تیرے معاشی حالات بھی اللہ ٹھیک فرما دے وے.